بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال چال سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خیریت نال ہووے، خوش ہووے۔ میں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کر رہے آں آپاں اج دا اپنا ولاگ۔ تے پہلے دانا پانی پا دتا ایہناں نوں، ایہہ ہن کھان موجاں نال۔ تے ہن چل کے کردے آں آپاں اپنا دانا پانی۔ بارش دی وجہ توں کافی زیادہ ای چکڑ ہو گیا پنڈ چ، گلیاں چ۔ تے کل گلی چوں بڑی مشکل پانی جیہڑا اوہ ختم کیتا، تے شکر اللہ دا کہ پانی زیادہ جیہڑا ختم ہو گیا تے گارا جیہا رہ گیا، اوہ اج دی دھپ لگے گی تے گارا وی تقریباً ختم ہو جائے گا۔ تے چلو جی، ہن آپاں کردے آں ناشتہ۔ ناشتہ کر کے چلدے آں، اج دے کم کم دیکھدے آں، کرن والے جیہڑے آ کردے آں، تے نال نال انشاءاللہ گپ شپ کردے رہاں گے۔ تے جنہے جنہے سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی چینل سبسکرائب کر دیو تے ویڈیو لائک تے شیئر لازمی کر دیا کرو۔ نال بیل آئیکن دبا لو، جنہے جنہے نہیں دبایا، اوہنوں فیر ساڈی نویں ویڈیو دا نوٹیفکیشن نہیں ملدا تے فیر کئی جیہڑے اوہناں نوں نہیں پتا چلدا کہ نویں ویڈیو آئی کہ نہیں آئی۔ تے چلو جی، ہن چلدے آں تے اپنے دن دا اج دا آغاز کردے آں اللہ دا نام لے کے، تے نال نال فیر تہانوں وی نظارے کروانے آں، اج دا ماحول دکھانے آں تے اج دے کی حال احوال آ، ایہہ دیکھدے آں چل کے۔ ملدے آں فیر ٹھہر جی۔ اپنا سفر ہون لگا شروع تے تہانوں اپنی گلی دی صورتحال دکھا دئیے۔ کل تہانوں دکھایا سی، ساری گلی پانی نال بھری ہوئی سی تے پانی تاں اوکھے سوکھے نالی دے وچ پا دتا تے آہ گارا جیہا ہن رہ گیا تے ایہنوں وی سکدیاں سکدیاں کوئی 10-15 دن لگ ای جانے آ۔ ایدھر وی ایہی حساب آ۔ کی کی لے کے آئی آ؟ میرا توں ٹافیاں کھاندی، تیرے اگے ای دند تھوڑے جیہے رہ گئے کہ سارے ای آ؟ سارے ای آ۔ سارے ای آ، ہلے ٹٹے نہیں؟ نہیں۔ فیر ٹٹ جانے۔ میرے ٹٹے ہوئے۔ کنے؟ چھ ست۔ چلو جی، ہن دیکھدے آں ایہنوں کنے دن لگدے آ سکنے نوں، تے اونے دن اوکھے سوکھے گزارا کرنا ای پینا۔ کم کرنا، آنا جانا تھوڑا جیہا اوکھا ہو جاندا، پٹھے پُٹھے لیانے، تے باقی تاں کوئی ایڈی دقت نہیں ہوندی۔ جیہڑی بارش ہونی آ، اللہ دی کرم نوازی آ، ہونی ہونی آ۔ تے چلو کردے آں آپاں اج دا اپنا دن شروع، تے دعا کردے آں کہ اللہ پاک اپنی رحمت رکھے ساریاں تے، ساڈے تے وی، تہاڈے تے وی، تے ہر کسے تے ای۔ آہ دیکھو، ایداں تھوڑی جیہی مشکل ہوندی فیر۔ چلو جی، ملدے آں فیر تہانوں اگے جا کے۔ ہاں جی، آپاں آ گئے جی اپنے کم کم کرن باہر۔ میرے پچھے تسیں دیکھ سکدے او کھیت بارش دی وجہ توں گلے گلے ہو گئے آ، ہر چیز دھو ہو گئی اے، اللہ دا شکر اے۔ تے اج ٹھنڈی ٹھنڈی ہوا وی چلدی پئی اے، موسم ٹھیک اے۔ تے اپنے کم کردے آں جلدی جلدی، نالے فیر اج دا ماحول دیکھدے آں تے نالے تہانوں دکھانے آں کوئی دو ایتھے کی کی بنیا، کی حال چال بن گیا کھیتاں دا۔ تے چلو پہلے کم کر لئیے، فیر گل بات کردے آں جی۔ آپاں آ گئے آں کھیتاں چ تے اج تہانوں دکھانے آں جنتر۔ کافی ویڈیو چ اگے ایہدا ذکر کیتا سی، لیکن تہانوں دکھایا نہیں سی۔ تے اج ہن آپاں دیکھدے آں جنتر۔ آہ دیکھو ماشاءاللہ، آہ ہیگے آ جی جنتر دے بوٹے تے آہ دیکھ لو ایہدے پتے۔ ایہہ گرمیاں دے وچ چارہ جیہڑا نا بکریاں واسطے زیادہ استعمال کیتا جاندا، بکریاں ایہنوں بڑے شوق نال کھاندیاں۔ تے اج کل کیونکہ قربانی دا سیزن وی آیا ہویا، تے جنہے قربانی دے بکرے وغیرہ جنہاں نے رکھے آ یا ویسے عام بکریاں گھراں چ رکھیاں، اوہ فیر جنتر جیہڑا بیج لیندے آ۔ تے اگر ویسے ایہہ کھاد دے طور تے وی استعمال کیتا جاندا، جیہڑی زمین چ کلر ہوئے نا، اوہدے وچ جنتر بیج دیندے آ۔ تے جنتر جدوں ہو جاندا نا تقریباً اینا اینا یا اس توں چھوٹا، یا جیہڑا پودا نرم ہووے ہلے تے نا ہلاں دے وچ آ کے کتریا جا سکے، اوڈا کو جدوں ہو جاندا تے اوہنوں فیر زمین دے وچ ای کتر دیندے آ۔ اس نال فیر زمین ٹھنڈی ہو جاندی تے کافی حد تک جیہڑا زمین دا کلر ہوندا اوہ کنٹرول ہو جاندا۔ تے ماشاءاللہ دیکھو، جنتر دا قد تقریباً میرے قد توں زیادہ، تقریباً ایہہ 6-7 فٹ اچا ہویا پیا۔ تے ایہدے وچوں کافی جگہ وڈھی وی ہوئی آ تے باقی ہلے کھڑا اے ماشاءاللہ۔ تے تقریباً وڈھیا ای جا رہیا ایہہ۔ ایس سائیڈ توں وی تہانوں دکھا دنے آں۔ اک ایہہ، اک چری تے اک باجرا، گرمیاں دے ایہی پٹھے آ تقریباً۔ یا ہلکا پھلکا اک دو چیزاں چلیاں، سوانگ وا، اوہنوں گھاہ آ، اوہدا نام سوانگ آ، اوہ چلدا اے۔ تے یا باجرا تے یا چری تے بکریاں واسطے جنتر۔ گرمیاں چ ایہی چارے ہوندے آ۔ آہ دیکھو، ایہدیاں تھلے والے پودیاں دے ادھے ادھے اتوں وڈھ لیندے نا، کیونکہ تھلے صرف آہ لکڑیاں ای ہوندیاں تے بکریاں جیہڑیاں نا، اوہ ایہہ تاں چبا نہیں سکدیاں، اس کر کے فیر اتوں اتوں ایہنوں وڈھ لیندے آ۔ آہ تھلے والے حصے ایہدے چھڈ دیندے آ، ایہناں دا فیر بالن بنا لیندے آ، کیونکہ پنڈ چ گیس تے ہوندی نہیں، فیر لکڑیاں وغیرہ جلا کے گزارا کرنا پیندا۔ تے آہ ہن چھڈیا ہویا وا، ایہنوں دوبارہ وڈھ لیا جاؤگا تے سکا کے اگ جلانے واسطے ایہنوں استعمال کر لیا جاؤ۔ ایہہ دیکھو، ایہہ پورا کھیت سی جی جنتر دا۔ چلو، ایہہ تھوڑی جیہی معلومات سی تہانوں دینی جنتر بارے۔ تے ہن چلیے آپاں جا کے کریے اپنے کم اج دے۔ گرمی اج وی بہت ہونی آ تے کوشش کردے آں کہ گرمی زیادہ تیز ہون توں پہلے پہلے گھر چلے جائیے۔ ملدے آں جی فیر بعد چ تہانوں۔ چلو جی، آپاں آ گئے کھیتاں چ تے آہ دیکھو، آہ جیہڑا باجرا تہانوں کافی پرانی ویڈیو چ تہانوں دکھایا سی، اودوں بیجدے پئے سیگے تے اک ہور جگہ تے ایہی بیجیا ہویا۔ ایہناں نے اک دفعہ اتوں وڈھیا وی ہویا تے تقریباً آہ ہفتے دے وچ وچ دوبارہ اینی وڈی ایہناں نے دوبارہ پوٹ کر لئی ہوئی آ۔ اج کل دے دناں چ ایہہ جیہڑا چارہ وا کافی کامیاب آ۔ ایہہ کماد دی شکل دا ہے تے جانور کھا کے تے جلدی رج جاندے تے فیر پانی وی زیادہ پیندے آ۔ اج کل کیونکہ گرمیاں وا تے صرف جوار یعنی چری دے پٹھے ہوندے آ زیادہ، تے اج کل ایہہ چلیا نواں۔ ایہہ اگ وی جلدی جاندا چری نالوں تے ایہدا بوٹا وی چری نالوں زیادہ ہوندا تے گنڈیریاں ٹائپ بن جاندا، جداں کماد دیاں بندیاں گنڈیریاں۔ تے اوہ جانور جدوں کھاندے آ تھوڑا جیہا ای تے اوہ گنڈیریاں دی وجہ توں نا جلدی رج جاندے، کیونکہ ایہدے وچ گدا زیادہ ہوندا۔ تے اوہدی وجہ توں فیر مجھاں تے گاواں جیہڑے آ ددھ وی زیادہ دیندیاں تے موٹیاں وی زیادہ ہوندیاں۔ ایہنوں پانی لائی جاؤ تے کھاد پائی جاؤ تے ایہہ ماشاءاللہ اک اک پودے چوں فیر تقریباً 10-10 پودے نکل آندے۔ چلو جی، آہ لجائی جا رہی اے کھاد۔ اوہدے پچھے لگیا ہویا روٹر، جیہڑا زمین نرم کرن والا، تے اوہدے اتے ای رکھی ہوئی آ کھاد، لے کے جاندے پئے آ۔ تے آپاں دس رہے سی ایس چارے دے بارے چ۔ ایہدی شکل تقریباً گنیاں ورگی ہو جاندی آ۔ دیکھو، دوروں تہانوں دیکھن نوں ایداں ای لگدا ہونا کہ ایہہ کماد ای اے۔ تے ایہنوں کہندے آ باجرا، سدا بہار یا کوئی ایداں دا نام اے ایہدا۔ تے چلو، ہن چلیے جا کے آپاں اپنے کم شروع کریے، کم کم مکا لئیے تے فیر باقی گل بات کراں گے انشاءاللہ۔ ایہہ بنیا ہویا ڈیرا، فی الحال بن رہیا، نال ٹیوب ویل اے، لگا ہویا ٹرانسفارمر ٹیوب ویل واسطے۔ چلو، ہن اپنا ٹائم ہو گیا کم دا۔ چلو جی، شام the time ہو گیا مجھاں نوں پانی پیان دا، تے چلدے آں مجھاں نوں پانی پونی پیاندے آں، اپنی ڈیوٹی ختم کردے آں تے فیر گل بات کراں گے۔ چل فیر چل، چل چل، شاباش۔ ہٹا دے، ہٹا دے، ایہنوں ہٹا دے۔ چلو جی، باقیاں نوں وی پانی پیا لئیے، فیر پٹھے پانے آ تے بعد چ فیر ایہنوں چونا وی آ تے اپنے شام دے کم جلدی جلدی ختم کر لئیے۔ باقی انتظار چ کھڑے پانی پین دے۔ چلو جی، آہستہ آہستہ اک اک کر کے باقی وی رہ گئے آ جیہڑے دو تن، اوہناں نوں وی پیا دئیے تے فیر پٹھے پانے آں ایہناں نوں۔ شاباش، شاباش۔ چکڑ چکڑ کافی آ تے اج دی دھپ دے نال کافی خشک ہو گیا، لیکن ہلے وی ہے پیر دے وچ نا مٹی مٹی لگدی اے پیراں نوں، کیونکہ کافی زیادہ بارش ہوئی سی، کافی چکڑ سی۔ چلو جی، منڈے کھیلن لگے تے اوئے ایڈی چھیتی چل، توں وچ ای امب لئی پھردا۔ بس، کیہدی واری کیہدی؟ دو رہ گئے، اوہناں نوں پورے تاں کرو۔ چلو، یوپس دی واری آ گئی۔ چلو جی، بچے کھیلن لگے تے پگدے پئے سی۔ چلو، ایہہ کھیل لین جی۔ اپنا اج دا ولاگ بس ایتھے تک۔ تھوڑا جیہا کم آ گیا سی، اس کر کے تھوڑے جیہے اینڈنگ توں آپاں لیٹ ہو گئے۔ تے انشاءاللہ آپاں ملاں گے اگلے ولاگ چ۔ اودوں تک تسیں اپنا بہتا بہتا خیال رکھیو، خوش رہیو، ہسدے وسدے رہیو تے سانوں اپنیاں دعاواں چ یاد کردے نال پینڈو ولاگ دیکھدے رہیا کرو۔ تے اپنے چنگے توں چنگے کمنٹ کردے رہیا کرو تاکہ سانوں تہاڈا پیار مل سکے۔ تے ہن لینے آں آپاں اجازت، سانوں دعاواں چ یاد کردے رہیا کرو۔ تے جنہے جنہے سبسکرائب نہیں کیتا چینل اپنا، دوبارہ سبسکرائب کر لو۔ تے جنہے جنہے بیل آئیکن نہیں دبایا، اوہ وی بیل آئیکن دبا لو، تاکہ ساڈی ہر ویڈیو تہانوں ٹائم ٹو ٹائم مل سکے تے تسیں اپنا پیار ساڈے تک پہنچا سکو۔ تے نالے ویڈیو شیئر کردے رہیا کرو تے اپنے پیاریاں کولوں چینل سبسکرائب وی کرواندے رہیا کرو۔ تے ہن لینے آں اجازت، رب راکھا، اللہ حافظ۔